ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ کی حال چال، ٹھیک ٹھاک جے؟ فیس بک تے فالو نہیں کیتا تے فیس بک تے فالو کر کے ویڈیو نوں اگے شیئر کرو تے یوٹیوب تے سبسکرائب کر لوو۔ لو جی، ساڈی جیہڑی فیورٹ ٹیم سی پی ایس ایل دی، اوہ بھا جی ہو گئی ہے باہر رات دی۔ سوہنا میچ ہویا، بہرحال اسی ویکھیا نہیں ہے، بہرحال سوہنا میچ ہویا وے جیہڑا۔ پشاور زلمی میری سی فیورٹ۔ ہاں، پشاور زلمی دا تے حیدرآباد دا میچ اے تے 95% جیہڑے نیں نا، اوہ چانس نہیں، ساڈی پریڈکشن اے تے انشاءاللہ ساڈی ہر اک پریڈکشن کریکٹ ہوندی اے۔ حیدرآباد نے فائنل لے جانا وے۔ نہیں، زلمی کھڑے گا۔ بھلا کی اوہدے پچھے نا اوہ وے سیاسیاں سپورٹاں نیں۔ پر اوہ راتی جیہا میچ ہو گیا نا، شاید ایہہ کسے نے ویکھیا ہوئے، اوہ اخیر ہی اوہ محمد حسنین شاہ نے اوور کڈھ چھڑیا۔ آلموسٹ نا جتیا میچ اوہنے اوہناں دے ہتھوں کھوہتا۔ امیزنگ، اپنے چھیاں بالاں دے وچ اوہنے پورے میچ دا نچوڑ کڈھ لیا۔ چھیاں بالاں تے چار چاہیدا سی۔ چھیاں بالاں تے چھ ہی سی تے دوویں سیٹ بیٹ ہن پکے، تے اوہنے دوواں نوں آؤٹ کیتا، بلکہ بالاں وی مس کر دتیاں۔ جو مرضی ہے نا بھا جی، ایہہ اپنا جو آئی پی ایل ہے نا، اوہ آئی پی ایل ہے۔ راتی چس آ گئی آئی پی ایل دا میچ دی۔ میں تے ویہندا کونی، ہائی لائٹ ہی ویہنا۔ بابا جی، اوہناں ماریا 242، اوہناں 17 چ پورا کیتا بھا جی۔ نہیں، رات والا میچ وی تھرلر میچ ہویا پی ایس ایل دا۔ اوہ میچ دا مزہ ہوندا، اوہ نکا جیہا منڈا ہے، اوہ انج بھاندا ہے جیویں کوئی ثواب دا کم نہیں ہوندا وڈے وڈے بالراں نوں، اوہ بھاندا وے۔ تے لو جی، ساڈی جیہڑی پریڈکشن اوہ ایہہ وے کہ حیدرآباد جت جائے گی، حافظ کہن ڈیا وے کہ زلمی جتے گی۔ تھلے کمنٹ باکس دے وچ تسی دسو کہ کیہڑی ٹیم جتے گی۔ کل فائنل ہے؟ کل فائنل ہے۔ کل لاہور فائنل ہے۔ لاہور چ فائنل ہے تے پوری مینوں بلکہ پورا یقین ہے 99% زلمی ہوئی جتے گی۔ سو مینوں وی ایہی چانس لگدا پیا یا مینوں وی ایہی امید لگدی پئی ہے کہ حیدرآباد جیہڑی جت جائے گی۔ اوہدا ریزن ایہہ وے کہ اوہ ٹیم بڑی تگڑی ٹیم ہے۔ جے تے ٹاس جت کے اوہناں بیٹنگ دے چھڑی اوہناں نوں، زلمی والیاں نوں، فیر تے گارنٹیڈ گل ہے کہ ایہناں جت جانا ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ڈیو نہیں پے رہی۔ اینڈ تے سکور جنے وی کر لیا نا، 170، 80، فائنل چ اوہ چیز بہت مشکل ہونا ہے۔ راتی ویکھیا کیونکہ ایہناں دی بالنگ تگڑی ہے نا حیدرآباد دی، میں تاں کہن ڈیا، ایہنے دو تن میچ بچائے نیں انج ای۔ آہو، بالکل بالنگ تگڑی ہے، لیکن اگر اوہ سکور ہی نہ اینا لا سکے، 40، 50، 140، 50 دے اگے پچھے رہے تے اوہناں سارے بیٹر جیہڑے نیں فارم چ نیں۔ ایہہ تے گل ہے۔ تسی کمنٹ باکس دے وچ دسو کہ دوواں ٹیماں دے وچوں کیہڑی ٹیم جیہڑی جتے گی۔ حافظ صاحب نے تے شروع توں زلمی زلمی آکھیا تے لاہور لاہور آکھیا۔ انج ہی گل ہے۔ لاہور تے زلمی۔ ہاں، لاہور تے زلمی سن، پہلاں زلمی سی، فیر لاہور سی۔ ہاں، تے ہن زلمی جیہڑی فائنل پہنچ گئی، ساڈی شروع توں اسلام آباد دی۔ میچ اسی اک وی نہیں ویکھیا پی ایس ایل دی، اک بال وی اسی لائیو نہیں ویکھی ہے۔ پر فیر وی ماڑی موٹیاں جھلکیاں جھلکیاں وے، آئی پی ایل دے میچ ویکھی دے نیں، اوہناں دی چس آندی ہے۔ مارننگ ہو گئی ہے بھا جی، ویری ویری گڈ مارننگ ہو گئی ہے۔ اسلام آباد واسطے نہیں ہوئی ہے۔ تسی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو، فیس بک تے اگے شیئر کرو۔ ملنے آں تہانوں نویں وی لاگ دے وچ۔ رب راکھا۔